السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات و برکات واسطے خاص ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد اعظم، قائد اعظم، ساری کائنات تو دنا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی تھی۔ زی وقار دوستو، بزرگو، بھائیو، قابل قدر نوجوان ساتھیو، لوگ پیچھے نہیں گاؤں، پردہ نشین، عزت معاب، اسلامی روحانی ماں اور بہنوں، حضرات رمضان المبارک دا تیسرا خطبہ جمعۃ المبارک بابرکت ہے۔ اللہ رب العزت دے کولوں دعا ہے اللہ سانو باقی جڑے روزے ایام رمضان دیاں نیک راتاں، نیک دن، سعادت والیاں کڑیاں رہ گئیاں نے، اللہ سانو انہاں دی قدر کر کے اپنی دنیا اور آخرت نو بہتر بنانے دی توفیق عطا فرمائے۔ حضرات، آج دے خطبے دے اندر جو عنوان بیان کرنا چاہنا بڑا اہم موضوع ہے۔ صلہ رحمی، رشتہ داریاں نو جوڑنا، تعلقات نو جوڑنا، پیار محبت پھیلانا، اندہ اجر نیکی رتبہ کیا ہے، اور رشتہ داریاں نو تعلقات نو توڑن والے دا جرم کتنا ہے، گناہ کتنا ہے۔ پہلی ساڑی یہ دعا ہونی چاہیے کہ اللہ سانو ساریانو، کوئی اپنا ہے کوئی بیگانہ ہے، ساریانو المسلم و اخو المسلم دے تحت محبت پیار نال، اخلاق نال، صلہ رحمی نال زندگی گزارنے دی اللہ توفیق عطا فرمائے۔ اچھی آمین کو۔ صلہ رحمی، پیار محبت ونڈنا، تعلقات جوڑنے، کوئی لڑے ہے انہوں منانا، پاویں غلطی او دی یہ پھر بھی ان دے نیڑے ہو جاؤ۔ دیکھو ایک غبارہ ہے نا، غبارہ ان دے اندر ہوا پری جائے، غبارے نو تسی تھوڑی جی ہوا پھر کے کدی مروڑے آجے اینج ہتھا دے اندر لے گئے، غبارہ نہیں پھٹے گا، ایویں نہیں پھٹدا۔ کدی غبارے نو پھلا کے اب تسی پنڈا تھاواں چا پگانے وچ نالے غبارے وچ نالے آندے ہوندے نے، غبارے نو وٹ دے دے کے پھل بنا دے نے کوئی، اس سے غبارے نو ایک ہلکی جی سوئی لے کے درہ کو لگاؤ گے، 1 منٹ تو پہلے ہوا نکل جائے گی، ختم ہو جائے گا۔ یعنی کہ بعض دفعہ رشتہ داریاں، تعلقات چھوٹیاں چھوٹیاں گلاں تو ٹوٹ جاندے نے، یعنی کہ اسی سمجھنے معمولی ہے لیکن وہ بڑی چیز ہے۔ اگر بندہ درگزر کر جائے یہ تے بڑی وڈی گل ہے، اگر نہیں تے پھر اندہ نقصان بہت ہے۔ ٹھیک ہے، بہترین جزاک اللہ۔ تو اس واسطے سانو چاہیے اسی تعلقات نو بڑھائیے، اپنائیے اور اسی محبت پیار دا رگ بکھیریے، کیونکہ اللہ دے قرآن دا فیصلہ ہے، صلہ رحمی کرو، پیار محبت ونڈو۔ میرے پیغمبر نے اپنے نال بھی پیار کیتا، بیگانیاں نال بھی پیار کیتا، دشمنہ نال بھی پیار کیتا، حتیٰ کہ پھر میرے نبی نے جانورہ نال بھی صلہ رحمی کرن دا حکم دیتا ہے، انہاں نال بھی پیار کرن دا، انہاں نال بھی جڑن دا حکم دیتا ہے۔ اللہ دی مخلوق نو تنگ نہیں کرنا،
ذرا توجہ فرماؤ. اللہ اللہ میرے سامعینوں حاضرینوں قرآن و سنت دے دل نشینوں اللہ دے پاک پیغمبر جناب محمد نبی پاک دا نام آئی درود گج کے رج کے تے پھب کے پڑھیا کرو محمد. اللہ اکبر صلی اللہ علیہ وسلم محبت پیار نال ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کراں کیویں او دے حسن و جمال دا کوئی بھی نہ سانی بی بی آمنہ دے لال دا کوئی بھی نہ سانی بی بی آمنہ دے لال دا. کوئی فلکاں دا چن تابیدار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. سنگ دل کو لیا کے سنگ دل کو لیا کے دل ہار بیندے ہیں سنگ دل کول آکے دل ہار بیندے ہیں دلو مجبور ہو کے جانوار بیندے ہیں دلو مجبور ہو کے جانوار بیندے ہیں. اگ اتے جل دا بلال ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے قرآن دا سپارہ 26واں سورت دا نام سورہ حجرات. اللہ فرما دینی انما المؤمنون اخوتن بے شک سارے مومن مسلمان چاہے کوئی ایک دوسرے نو جانن والا ہے یا نہ جانن والا ہے چاہے برادری ہے یا تیری برادری نہیں چاہے تیرا رشتہ دار ہے یا عام بندہ. اللہ فرماندے نے رب دے قرآن دا ایک متفق فیصلہ ہے. اللہ فرماندے نے انما المؤمنون اخوتن اپنے رشتہ داراں دے اندر صلہ رحمی کرو مسلمان سارے آپس اندر بھرا بن جاؤ. انما المؤمنون اخوتن بے شک مومن آپس دے اندر پائی پائی نے آپس دے اندر پائی پائی نے. یعنی کہ پتہ ہی لگیا قرآن دی اس آیت دے کولوں دین دا رشتہ کوئی خونی رشتے تو کٹ نہیں. دین دا رشتہ ہے نا اے کوئی خونی رشتے تو کٹ نہیں بلکہ میں کہوں گا اے تا خونی رشتیاں تو ہی وڈا رشتہ ہے دین دا رشتہ. اس کر کے دین دا رشتہ اپنایا کر توجہ فرمانا. اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں ذرا دل لگا لو. اللہ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ سارے مسلمان آپس دے اندر پرانے تے کرو کی صلہ رحمی کیتا کرو رشتہ داریاں نو جوڑیا کرو تعلقات نو جوڑیا کرو محبت پیار دے رنگ بکھیریا کرو. اللہ اکبر کبیرہ. وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ جدو تسی ایک دوجے دنال رحم دلی کرو گے تعلق جوڑو گے پھر آسمانہ دا رب بھی تو اڈے تے رحم کرے گا. او متقی او پرہیزگار بندیو. اللہ اکبر. بڑیاں پیاریاں باتاں میرے ویر رشتہ داریاں نکیاں نکیاں گلانو نہ اگے رکھ کے تے تعلق توڑ دیتا کر تعلق جوڑن دی کوشش کیتا کر. میرے پیغمبر نے فرمایا
نبی پاک دا فرمانے گرامی فرمایا من احب ان یبسط له من احب ان یبسط له فی رزقه وان سأله فی اثره فلیصل رحم. جڑا بندہ چاہتا ہے کہ اللہ پاک میرا رزق بھی ودا دے تے میری عمر چ بھی برکت پا دے، میرا رزق بھی ود جائے تے عمر بھی لمبی ہو جائے، او پھر انہوں کرنا کی چاہیے فَلْيَصِلْ رَحِمًا، او رشتے داریاں جوڑیا کریں، اللہ ان دے نال تیرا رزق بھی ودا دے گا، تیری عمر دے اندر بھی برکتہ پا دے گا. کیڑے بندہ جڑا صلہ رحمی کر دے، جڑا رشتے تھوڑی جی یعنی ایکو دے تو گلا پھاڑ دے خراب کر رہے ہیں، جڑا رشتے داریاں جوڑ دے اگے ٹھیک سے، جڑا تعلقات جوڑ دے، اللہ فرماندے نے ایسے بندے دی اللہ عمر بھی ودان دے. تسی کہو گے عمر تے اللہ پاک نے بندے نو دنیا تے بھیجن تو پہلا ہی لکھ دیتی، نہیں، اللہ کہندے نے عمر انہی ہوندی لیکن میں برکت پا دینا، تھوڑے ٹائم دے اندر بہتیاں نیکیاں کروا لینا اپنے بندے دے کو، اس طرح میں عمر چ برکت پا دینا تے رزق بھی ود جاندا ہے. تے اگے فرمایا جگاں دی پیر علیہ السلام نے جڑا بندہ رشتے داریاں توڑ دے اندہ کی گناہی، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ رشتے داریاں توڑ دے، آقا علیہ السلام دا فرمانے گرامی نبی پاک نے دو ٹوک فیصلہ سنایا، دو ٹوک فرمان، لا يدخل الجنت قاطعون، جڑا رشتے داریاں توڑن والے ایسا بندہ کدے بھی جنت اندر نہیں جا سکدا. جیڑا تعلقات توڑن والا بندہ ہے ایسا بندہ کدے بھی جنت اندر نہیں جا سکتا. اللہ اللہ بڑی پیاری بات ہے میرے ویر، ایتے دے جناب نکیاں نکیاں گلہ تو لڑ پہندے نے، آ میری زمین، آ مربع میرا، آ قلعہ میرا، آ پلاٹ میرا. میرے ویر میری گالیاں در رکھ لیں، انہا دنیا دیاں زمینہ نکے نکے مربع جناب پلاٹاں تے جناب مرلیاں دے پیچھے جانا دا قتل کیتی جانے. ایک اہل دل نے بڑی پیاری گل لکھی، کہنے لگے کیا کمال جملہ لکھیا، جیندہ بندہ زمین دا انتقال کر کے اپنے نہ کر لیندائے تے مرن تو بعد جدو بندے دا انتقال ہوندہ ہے پھر بندہ زمین دا ہو جاندہ ہے. تے پہلے انتقال بندے دینا پھر انتقال بندے دا زمین دینا. اے دنیا بے سے نیکوے دنیا نہیں بن دی، اے بندے دی ایمیں بندہ جانی دنیا دا ایتھے لوگ بنائی، اوے پھر دینے ایتے اڈائیں فانی دنیا دا. اوے کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نو تے تونوں پھڑ دے ویکھے میں. جھگڑا کس گل دے، اوے اوٹوئے ٹبے تیرے نے آ پدر دھرتی میری آ، ایک آنکھیں نہیں دھرتی میری آ، دوجا آنکھیں نہیں دھرتی میری آ. اوے دھرتی نے موڑ جواب دیتا ایتا دوویں وچ ہنیرے نے، نہ میں اے دیاں نہ اے دیاں، ایتا دوویں بندے میرے نے. زمین بھی تیری نہیں، اے مربع تے پلاٹ بھی تیرے نہیں، پر تو زمین دے اے پکی لوئے توڑ گالے. اللہ اکبر. اس کر کے میرے ویر انما المؤمنون اخواتون، رشتے داریاں جوڑیاں کر، محبت پیار سارے نال ونڈایا کر. اللہ دے پاک پیغمبر جناب محمد
اچھی بولو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا مکہ فتح ہو گیا، مکہ فتح ہونے تو بعد واپس مدینے والا نے تے جگہ دے پیر فرمان دے نے اے میرے صحابیوں سنیا آپ ذرا کو راہ بدل کے ہن واپس جانے یا کدھروں جانا ہے کدھروں جانا ہے۔ اللہ دے پاک پیغمبر نبی پاک دے صحابہ گل بات کمپرومائز ہو گئی، آپ انج کرنا ہے رستہ بدل کے جانا ہے۔ میرے نبی پاک رستہ بدل کے واپس مدینے والا رہنے، مدینے والا دیاں رستے دے اندر ایک جگہ آئی جن دا نام اللہ اکبر حنین، غزوہ حنین۔ اے حنین ہوئی جتھوں دی میرے پیغمبر علیہ السلام دی ماں حلیمہ تے پین شیمہ حنین او جگائیں۔ میرے ویر درہ گل سن دے جانا، بڑی پیاری بات کرنا چاہ رہے ہیں۔ نبی پاک دے صحابہ نے غزوہ حنین علی پاسے جدو پھیرا پایا، اینج میرے ویر ادھر پھیرا پابندی دے رہے، اگو حنین والیاں نے مزامت نہیں کی تھی، اگو انہوں نے جناب اینج چو چلا کی کوئی بھی نہیں وخائی۔ الغرد میرے پیغمبر دے صحابہ نے 6000 حنین دے قیدیاں نو قید کر لیا۔ اے ویکھی میرے پیغمبر دی صلہ رحمی، تو تا نکیاں نکیاں گلہ تو کہنا ہے تیرا میرا مرنا جینا ہی ختمی، نہ تو میرے مرے دا منہ ویکھنے تے نہ میں تیرے مرے دا ویکھنے۔ کملے آپ پتہ نہیں آپ کنہ کیتی اندر پھڑیا پیا ہوئیں گا، ایویں نکیاں نکیاں گلہ تے نہ غلط کر کے جایا کریں۔ اللہ دے پاک پیغمبر جس وقت 6000 قیدیاں نو قید کر لیا، میرے پیغمبر دے صحابہ نے انجے جڑے قیدی نے تے لے کے میرے ویر جا رہے نے، انہاں قیدیاں دے اندر ایک جناب بی بی بھی انج ہاتھ کڑیاں لگیاں نے، اس بی بی نو ہاتھ کڑیاں لگیاں نے، صدقے تے قربان جاواں تے جس وقت نبی پاک دے یار قیدی بنا کے لے جا رہے نے، اے بی بی کہن دیئے اے محمد دیو ساتھیو، اے محمد دیو بیلیو، میریاں ملاقاتاں اپنے نبی نال تے کرواؤنا جڑا تو اڈا مرشد پیریں، میریاں ملاقاتاں اپنے نبی نال کرواؤ۔ تے نبی پاک دے صحابہ فرمان دینے نی بی بی میرا پیغمبر ساڈا نبی غیر مارن بی بیاں نال گل نہیں کردہ، انہاں نو ویکھدا نہیں، کہن لگی ملاقاتاں تے کرواؤ سارا پتہ لگ جائے گا، ایک واری سامنے تے لے کے چلو۔ نبی پاک دے صحابہ نے فرمایا بی بی انی بار بار کہن دی چلو نبی پاک دے کو لے کے چلیے، تے جدو نبی پاک دے سامنے لے آندی گئی، اے جناب بی بی کون ہے؟ اے میرے پیغمبر دی رضائی پین دودھ دی پین شیمہ حلیمہ دی بیٹی شیمہ ہے۔ اے ویکی میرے پیغمبر اپنی پین شیمہ نال کنہ پیار کیتا ہے۔ 6000 قیدی میرے پیغمبر دے صحابہ نے قید کیتے نے، انہاں دے اندر ایک پین بھی ہے جن دا نام شیمہ ہے۔ تے جدو میرے پیغمبر نال ملاقاتاں ہوئیاں، انج میرے آقا اپنے خیمے دے اندر تشریف فرمانے، میرے پیغمبر خیمے دے اندر بیٹھے ہوئے نے، تے اگو جا کے کہن دیئے آئے صدقے تے قربان جاواں تقریباً 50-60 سال بعد آج پین تے پرائی کٹھے پہندے نے، 50-60 سالہ دے بعد آج دوبارہ ملاقاتاں ہوئیاں، پہلے تے بچپن اندر ہی ویکھیاں سی، آج دوبارہ پین پہی ویکھ دیئے۔ تے جدو میرے پیغمبر دے سامنے آئی، نبی پاک فرمان دے نے ہاں بی بی کی گالے، تے اممہ جی شیمہ کہن دیاں نے اے ویر محمد میں بچپن دے اندر تیرا مکھڑا ویکھیاں سی، آج بڑھے وارے آکے میں تینو دوبارہ ویکھ دی پہیاں، میں تے تیرے حق دے اندر بڑیاں دعاواں کر دی رہیاں، میں تے تیرے حق دے اندر میں تیریوں پین جڑی تینو ہتھاں تے چاک کے لوریاں دین دی سی، اللہم ابکی لنا محمدن، اللہم ابکی
لنا محمدا اللہم ابق لنا محمدا اللہ اکبر کبیرہ میں تیری ہو پین شیماوا اللہ اکبر جڑی تینو ہتھاں تے جگ کے لوریاں دین دی رہی اوے دیم دی شلوری شیما دیم دی لوری شیما اوے چولا جھلا کے یا ربی ابق لنا محمد فرما کے اللہ اللہ جان دیو یہ جملے لکھن والی کڑی ہستی دا نام کتنا پیارا آج جناب گلیاں دے ککھ بھی روندے پینے جناب بڑھے جو پہ روندے نے جویں سکا پرا ٹر گیا ہے آج بچے جو پہ روندے نے جوان جویں جناب ساڑا باپ ٹر گیا ہے اس ہستی دا نام کیے حضرت علامہ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ خدا دی قسمیں اور میرا مظلوم تے پیارا جناب شانہ والا قاری تسی کہو گے جناب انہیں ظلم میرے قاری تے ڈائیں گئے لیکن میرے محمد دی حرمت دا مقدمہ لڑدا رہا میری ماں عائشہ دی عظمت دا مقدمہ میرا قاری لڑدا رہا اللہ اللہ مسلمانوں آج جو اللہ دا بندہ ہمیشہ واسطے قبران چھ ڈیرا لا جائے گا اے حدیثوں میں تے کہنا اے حدیثوں یتیم گہنے جنہ دے وچوں ایڈے ایڈے دین دے عالم چلے جا رہے نے ایڈے ایڈے دین دے اللہ والے ولی جان دے پہنے اے یتیمی تو کچھ کٹ نہیں علماء ٹر گئے تے سمجھو اسی یتیم ہو گئے اللہ اکبر درہ دل لگا کہ سن دے جانا کتنا پیارا اللہ دو ولی حضرت علامہ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ میں نے ایک گالونا دی بڑی یاد آ گئی ایک دفعہ جناب حضرت قاری صاحب رحمت اللہ علیہ میرے ویر ہیں اس طرح سن 53 دی تحریک لاہور کوٹ لکھپت جیل دے اندر میرے قاری دی کمر تے 2 کوڑے لگے گئے 2 کوڑے وجنے علماء ختم نبوت دے بارے بڑا تنگ کیتا گیا لیکن حضرت علامہ رحمت اللہ علیہ فرمایا کر دے سی کہ آمد دا دن ہوئے گا اللہ میں نو کہے گا اے عبدالحفیظ کی لے کے آیا ہے میں کہاں گا اللہ کچھ بھی نہیں لے کے آیا تیرے محمد دی حرمت ختم نبوت دی خاطر اپنی کانڈ تے 2 کوڑے کھا کے آیا ہوا میں نو یقین ہے میرا اللہ میں نو معاف کر دے گا میرا اللہ میں نو بخش دے گا میں اے جناب جمعہ تو ادھا گھنٹہ پہلے بیٹھا تے میرے دل اندر گل آئی اس طرح میں قلم اٹھایا تے چند جملے نے او قاری عبدالحفیظ عمر بزرگ ہو گئی جوانی نہیں او طاقت نہیں لیکن جذبہ ایمانی کی نائے انہاں دے ترنم اندازم در دسنا چانا نہ وہ طاقت نہ وہ قوت نہ تھی وہ جوانی اس فقیر دل کے جملے حضرت صاحب رحمت اللہ علیہ دے بارے نہ وہ طاقت نہ وہ طاقت نہ وہ قوت نہ تھی وہ جوانی مگر جاؤں صدقے مگر جاؤں صدقے کم نہ ہوا جذبہ ایمانی مگر جاؤں صدقے کم نہ ہوا جذبہ ایمانی عمر ساری وہ غرمت کے مقدمے لڑتا رہا عمر ساری وہ حرمت کے مقدمے لڑتا رہا ماں عائشہ کی عظمت پہ وہ کٹتا مرتا رہا
ماں عائشہ کی پوچھے گا پوچھے گا میرا اللہ حفیظ کیا لائے ہو، پوچھے گا میرا اللہ، پوچھے گا میرا اللہ، اللہ پوچھے گا میرا اللہ حفیظ کیا لائے ہو، کچھ بچا بھی ہے یا سب کچھ لٹا کے آئے ہو، کچھ بچا بھی ہے یا سب کچھ لٹا کے آئے ہو، میں نو یقین ہے میرا اللہ دا ولی قاری عبدالحفیظ کہندا ہوئے گا کچھ نہیں بچا ہے اللہ، کچھ نہیں بچا، کچھ نہیں بچا مگر ایک نیکی بچا لایا ہوں، کچھ نہیں بچا مگر ایک نیکی بچا لایا ہوں، تیرے نبی کی، میرے نبی کی، تیرے نبی کی حرمت کے لیے کوڑے کھا کے آیا ہوں، تیرے نبی کی حرمت کے لیے کوڑے کھا کے آیا ہوں، ماں عائشہ کہے گی یہ روحانی بیٹا ہے میرا، ماں عائشہ کہے گی رضی اللہ تعالیٰ عنہم، ماں عائشہ کہے گی یہ روحانی بیٹا ہے میرا، سبحانک ھذا بہتان عظیم، قرآن پڑھتا تھا تیرا، آخر کار اللہ دی عدالت دے اندر آواز آ رہی ہے، اللہ دی عدالت دے اندر پیغام آرے آئے، ماں عائشہ کہے گی آئے او کٹے وقت والا قاری عبدالحفیظ، کٹیاں نصیبات شانہ والا، او یارا ولایت دا اس تو وڈا معیار میں تینوں کی دساں، 17 رمضان نو میری تیری اماں جان ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دنیا تو گئیاں، آج 17 رمضان نو حضرت علامہ قاری عبدالحفیظ بھی دنیا تو چلے گئے نے، 17 رمضان ایک تو انو مزے دی گل اور دساں، ایمان دی گل اور دساں، 17 نو ماں گئی ہے، آج 17 نو پتر گیا ہے، تے آج میں انٹرنیٹ تے ویکھ رہا سا قاری صاحب دی رحمت اللہ علیہ دی آخری تقریر بھی جدو نیٹ تے آئی تے او بھی امی عائشہ دی شان دیئے، او بھی امی عائشہ دی عظمت دیئے، وہ بھی ماں صدیقہ دی شان دیئے، اللہ اکبر کبیرہ، تسی نہیں جان دے تو انو نہیں پتا کتنی بڑی ہستی دے کونو آج جسی یتیمی دا داغ لے لے آئے، اللہ اکبر کبیرہ، میرا تے ایمان ہے قیامت دا دن ہوئے گا، ماں عائشہ سر تے ہاتھ رکھ کے کہے گی اللہ اے میرا پتر عبدالحفیظ میرا روحانی بیٹا ہے، اے میرا روحانی پتر ہے، اللہ اس میرے بیٹے روحانی نو معاف کر دے، اللہ اے تیرے پیغمبر دی زوجہ دی حرمت دا مقدمہ ساری زندگی لڑدا ہے، بڑھا بھی ہو گیا، جان بھی کمزور ہو گئی، مگر ان ماں عائشہ دی حرمت میری عظمت دا پھریرا لہرام دا رہا، اللہ اکبر۔ حضرت رحمت اللہ علیہ قرآن پڑھیا کر دے سی، وَلَعُلَا سَمِعْتُمُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ اللہ اکبر، ٹر گیا قاری عبدالحفیظ، وابیو یتیم ہو گئے جے تسی،
پچھلے سال دے اندر میرے کنے علماء دنیا تو گئے، کنے حال میں دین دنیا تو ٹر گئے. شیخ الحدیث اج قاری عبدالحفیظ بھی قبرہ چ ڈیرا لال، ہر رکھ رو رہی ہیں، ہر نکا وڈا رو رہے ہیں. علماء فیصل آباد دی دھرتی اج جناب اٹ جناب گلی گلی اندر ایک جناب غمہ دے بادل چھائے پہنے، ایک قیامت ٹوٹی پئی ہے کہ ایک بہترین قرآن دا قاری، بہترین دفاع صحابہ صحابیات رضوان اللہ علی مجمعین دا ایک پیرے دار اللہ نو پیارا ہو گیا ہے. اللہ اکبر کبیرہ. بات میں جڑی کر رہے ہیں ساتھ نے موضوع واللہ وانا ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ قیامت دا دن انہیں ساڑھا تے جذبہ ساڑھا تے ایمان ماں کہے گی اللہ اے میرا روحانی پتر میری عزت دا مقدمہ لڑ دے انہوں معاف چا کر. تو رب کہے گا جا عائشہ تو میرے مصطفیٰ دی بیوی ہے، جا عبدالحفیظ نو میں معاف کر چھڑے. اور ساڑھا تے ایمان ہے وہ اس تو وڈی ولیت دی کی میں آ رہے 17 رمضان نو عائشہ دنیا تو جا رہی ہے، 17 نو عبدالحفیظ رحمت اللہ علیہ دنیا تو جا رہے. اہل حدیثوں تو اڈے ولیاں دی شان کنی رب نے بتایا. اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح جناب جدو 6000 قیدیاں نو قید کر لیا تے پہن شیمہ میرے پیغمبر دے کول کھڑی ہے. کہندی ہے ویر محمد نکیاں ہوندے ہیں تیری شکل وے کسی سونا مکھڑا، آج بڑی ہو کے تیرے دروازے تے آئیاں، ویخ لے بزرگ ہو گئی عمر وڈی ہو گئی آج وڈیری ہو کے آئیاں. تے میرے پاک پیغمبر دیکھ رہے نے پہن دے چہرے وال. محمد تینوں پتہ نہیں میں تینوں اتنا تے چاہ کے کہندی سی اللہم ابقی لانا، اللہ میری دعاواں قبول کر، اس میرے ویر دے دشمنانو تباہ کر، جوانیاں مانے لمبیاں عمرہ مانے، اللہ انہوں شانہ انہیاں دیوی کوئی جوڑ نہ ہوئے. آج میں میریاں دعاواں رنگ لیاں پہنا دیاں. اللہ ماجی شیمہ نے انج میرے ویر اپنے جسم مبارک انج بازو تو انج کپڑا پیچھے کر کے کہندیاں نے محمد وے ویر محمد تینوں نہیں یقین آندا تے ادھر ویکھ نکیاں ہوندیا تو مینوں ایتھے دندی وڈی سی، اج اس دند دا نشان اجے بھی موجود ہے. تے میرے نبی دیاں ٹائیں نکل گئیاں، میرے نبی نے اپنا مبارک کمبل چادر جن دے بارے اللہ کہندے یا ایوہ المدثر یا ایوہ المزمل اس طرح اتاری تے پہن دیٹ بھی چھاپ دیتی ہے. اللہ اللہ تے پہن کہن دیکھیے وے سنوے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں و تیری پہن رضائی تے تمہیں ویر پیارا تو ساڑے کر وچ پرورش پائی تے گلہ یاد کران یا میں شیمہ میری ماں حلیمہ اسی دو میں تیریاں دائیاں ماں میری تینو دودھ پلام دی تے میں سا تینو چاندی میں نال محبت تینو چاندی تے سارا دن کھڑا دی تے ویرا آج تو آج نی دیر بعد آیاں تے ویکھے آئے منظر کی بنے آج تو ہو گئے ہے پیر جگاں دا. کدو بولنا بولو
اوے اج تو ہو گیا پیر جگاں دا تے پائی شان اچیرا پکڑ لیا اصحابہ تیریا آقام قبیلہ میرا 6000 کے دی میرے قبیلے دینی اے ویر محمد جڑے تیرے یار پھڑ کے لے کے آئے نے تے ویرا اج میں ویرا قیدیوں کے اج میں ویرا قیدیوں کے تے آئیا تیرے دروازے ایک گل سن کے چھم چھم رو پے ایک گل سن کے چھم چھم رو پے وے رب دے نبی پیارے تے جدو اینی گل ہوئی تے اللہ دے پاک پیغمبر نے پھر کی کیتا ویرات میں تینو لہریاں دین دی کھڑان دی سی میرے پیغمبر پہم دا چہرہ ویک کے روئی جان دینے اللہ اکبر کبیرہ اوے پہنا نو دروازیاں تو روکن والے ہو پہنا نو بویا تو روکن والے ہو ادھر ویکھی جدو راز کھلے نے میرے پیغمبر نے پھر کیتا کیے مولانا لکھ دینے وہ موٹے آیتوں چادر لا کے موٹے آیتوں چادر لا کے وہ پاک رسول الہی ہیٹ بچھائی شیمات آئی ہیٹ بچھائی شیمات آئی وہ یوتے ید بنال بٹھائی صحابہ کہندے نے سنیا اے تا غیر مذہب دی یہودن بی بی ہے اینو اپنی کالی کملی تے کیوں پہ بہان دے ہو اینو تے کیوں پہ بٹھان دے ہو تے میرے نبی فرمان دے نے وہی میرے صحابیوں چپ کر جاؤ تو انو نہیں پتا اے تا مینو پتا ہے اے بی بی کوئی عام بی بی نہیں اے مینو لہوریاں دین والی میری دودھ دی پہن شیمہ حلیمہ دی بیٹی ہے اے شیمہ حلیمہ دی بیٹی ہے اللہ دے پاک پیغمبر جدو اندی گل ہوئی حکم دیتا اصحابہ تائیں اے رب دے نبی سہارے ادب و احترام شیمہ تائیں اے چھڑ دیوں قیدی سارے میرے نبی نے پیمدہ ادب کیتا ہے پیمدہ انہا حیاء کیتا ہے ایک پیم دے مونو میرے نبی نے 6000 قیدیانو رہا کر دیتا ہے کن دے مونو اب بولو پیم دے مونو کنے قیدی 6000 پتہ پھر لگیا کہ منہ ملازے رکھنے چاہی دے وہ منہ ملازے ویکھنے پہندے نے سیانی پرے کہ تو بڑھ کے آجے بندے آکھن گے نا دا بھی کوئی حال ہے ایڈے سیانے بندے کلائے نے تو مڑ کے آگئے نے تو اڑ رنگا تو بندہ ہی کملہ نہیں زمانے تے میرے نبی نے پہن سکی نہیں رضائیاں دے نے مطری پہن دودھ دی پہن شیمیں تے جدوری ہاں کیتا تے منظر کی بنیا 6000 قیدی چھٹ گئے گل مکن لگی بڑی پیاری تے تڑپ کے گل سبحان اللہ کہہ دیں حکم دیتا اصحابہ تائیں اے رب دے نبی سہارے ادب و احترام پہن شیمت تائیں اج چھڑ دیو قیدی سارے تے جلدی چھڑ دیو قیدیاں تائیں صحابیوں اوے میرے یاروں میرے سجنوں جلدی چھڑ دیوں قیدیاں تائیں تے جد اے حکم سنایا پہن شیمہ دے قیدیاں سن کے تے کلمہ بول سنایا 6000 کلمہ پڑھ کے محمد دے مرید بن گئے سبحان اللہ سبحان تے پتہ کی میں بنے نے میرے نبی نے سیلہ رحمی کی تیئے وہ مڑا جیا پیار بندیا پہن نال
میرے نبی نے دسیا صلہ رحمی کیتا کرو، پیار ونڈیا کرو، تعلق جو تو کہنا ہے مرے دا منہ نہ ویکھی، تینوں پتہ نہیں اگے کنیا کو ڈانگا پینیاں تو کہہ کے جانا مرے دا منہ نہ ویکھی، کملیا کی لے کے جانا تو دنیا تو۔ میں تفسیر دی کتاب پڑھ رہا امام مالک رحمت اللہ علیہ، جس وقت بچیاں نو حدیث پڑھا دے سی نا تو کہندے سن تواڈے وچ کوئی ایسا تا نہیں بیٹھا جن دے نال کوئی بھرا لڑیا ہے، بہن لڑی ہے، رشتہ دار لڑیا یا کوئی باہر سجن بیلی لڑیا ہے، ان دے نال قطع تلقی ہے، قطع رحمی ہے۔ ایسا اگر میری حدیث دی کلاس اندر بیٹھا ہے اٹھ کے چلا جائے، میں ایسے بندے نو حدیث نہیں پڑھانی طالب علم نو جڑا رشتہ داریاں توڑن والا ہے، کیونکہ جتھے ایک رشتہ داریاں توڑن والا بیٹھا ہوئے نا اللہ اس پورے ٹبر تے رحمت دی نظر نہیں پاندا، اللہ رحمت تو محروم کر دیندہ ہوں۔ قصور ایک دا ہوں ہے، مجرم سارے بن جائے، گند ایک کر دے، سزا سارے نو کو نہیں پہنے۔ امام مالک فرما دے جتھے ایک قطع تلقی والا بیٹھا ہے اللہ اتھے رحمت نہیں پاندا۔ اللہ سانو رشتہ داریاں جوڑنے والا بنائے، اچھی آمین۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، اچھی بولو صلی اللہ، اے نبی دی ذات ایک باری درود پڑھیں گا اللہ تیرے کھاتے اندر 10 نیکیاں لکھ کے 10 گناہ مٹا کے تے 10 درجے بلند کر دیں گے محمد۔ سبحان اللہ، ٹھنڈ پہ گی کلیجے صلی اللہ علیہ وسلم، خیال کیتا کرمانیاں دا رشتہ داریاں توڑیا نہ کر، کوشش کیتا کر دو رسے نے تے صلح کروا دیں، وہ صلح تو کروائے گا اللہ تیرے رزق چوی برکت پائے گا تے تیری عمر اندر بھی برکت پا دے گا۔ سبحان اللہ۔ آخری روایت سنو تے گل مکھاواں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے 2 بڑے پیارے صحابی جنہ دا نامی اسم گرامی جناب حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، اینا دوہاں صحابہ دی گال بڑی توجہ نال سننا، نبی پاک دے اینا دوہاں صحابیاں دی کس گال تو تلخ کلامی ہو گئی، ناراضگی ہو گئی، میرے ویر لڑنا لڑائی ہو جانا کوئی وڈی گال نہیں، وڈی گال لے صلح رحمی کرنا، رشتہ دوبارہ جوڑ لینا، کیونکہ پانڈے کٹھے پہ ہوانتے کھڑے کی جام دینے، اللہ اللہ رشتہ داریاں اندر نکیاں نکیاں دراڑا پہی جاندیاں نے، لیکن انہاں نو جوڑنا بھی چاہی دے۔ حضرت ابو بکر صدیق تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کسے گل تو طلب کلامی ہوگی، لڑ پہ دونہ دا چکڑا ہو گیا، صحابیاں پیاریاں دا تے جندے اندر غلطی جڑی سی حضرت قصور تھوڑا جہاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا، حضرت ابو بکر صدیق دا قصور سی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر فرماندے نے، اللہ دے 2 پیغمبر حضرت موسیٰ علیہ السلام حضرت ہارون علیہ السلام، جڑا حضرت عمر ان دی طبیعت حضرت موسیٰ رنگی تے حضرت ابو بکر دی طبیعت حضرت ہارون علیہ السلام رنگی، یعنی کہ کنی عظمت نبی پاک نے رب دے 2 نبیاں نال تشبیہ دے دیتی ہے۔ اے میرے پیارے ویرو بزرگو دوستو، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا تھوڑا قصور سی، حضرت عمر رضی اللہ عنہ ناراضگی دے اندر آ کے ٹر پیندے نے تے کر دے اندر چلے جاندے نے، جا کے کر دے اندر اندروں کنڈی لا لئیے تے حضرت ابو بکر صدیق بیٹھے بیٹھے دل اندر خیال آیا، یار میں زیادتی کیتی ہے، میں
میں زیادتی کی دیئے، غلطی میری ہے، عمر دا کوئی قصور نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چل کے حضرت عمر دے دروازے تے گئے نے تے جا کے کہندے نے یار عمر میری غلطی ہے معاف کر دیں۔ حضرت عمر فرماندے نے کوئی معافی نہیں، کوئی معافی نہیں یار مینوں معاف کر دیں۔ حضرت عمر کہندے نے میں کوئی معاف نہیں کرنا، الغرض میرے ویر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر واپس آ جاندے نے تے روندے روندے واپس آ رہے نے۔ حضرت ابو بکر صدیق نے جدو جھگڑا ہو جاندہ سی انج اپنی پنڈلی تو کپڑا اتا چک لیندے سنے تے مسجد نبی اندر میرے پیغمبر بیٹھے ہوئے نے۔ حضرت ابو بکر صدیق آ جاندے تے اس طرح کپڑا اٹھایا ہے، میرے نبی دیاں نظرہ پیاں فرمایا اوے میرے صحابیوں لگ دے آج میرے ابو بکر دا کسے نال جھگڑا ہو گیا ہے۔ سونیا تو انو کے میں پتہ ہے، فرمایا جدو ابو بکر پنڈلی تو کپڑا چکے اندہ مطلب ہے کہ ابو بکر دی کسے نال لڑائی ہو گئی۔ کیسی یاری ہے سبحان اللہ۔ ابو بکر روندے روندے نبی پاک کو لا گئے تے جدو آمینہ دلال دے کو لائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ روئی جاندے نے تے میرے آقا فرماندے نے ابو بکر کی ہویا ہے؟ سونیا کی ہونا ہے؟ عمر نال میرا جھگڑا ہو گیا ہے، کسے گل تو لڑائی ہو گئی ہے تے میں معافی لے کے گیا، عمر نے میں نو معاف نہیں کیتا۔ ہائے عمر نے اندرو کنڈی لا لی میں نو معاف نہیں کیتا۔ تے اللہ دے نبی فرماندے نے میرے پیغمبر اتنے زیادہ صحابہ فرماندے نے سونے نبی پاک بھی رون لگ پیندے نے تے نبی پاک دا چہرہ غصے دے اندر لال ہو گئے تے ادھروں عمر دے دل دے اندر بھی رحم آ گیا یار عمر ایڈی وڈی ہستی آئی ہے تے تو واپس موڑ چھڑے ہے، تو واپس موڑ دیتا ہے۔ تے حضرت عمر دا بھی دل نرم ہویا تے اٹھ کے تے ٹور پہ حضرت ابو بکر دے گھر وال تے آ کے کنڈا کھڑکایا، پوچھے ابو بکر کی تھے؟ آواز آیا گھر دے اندر ابو بکر کوئی نہیں۔ تے عمر سمجھ گیا ہے جدو ابو بکر گھر دے اندر نہ ہوئے پھر پکی گل مصطفیٰ دے قدمہ دے وچوں لبیا کر دائے۔ حضرت عمر تور پیندے نے تے میرے پیغمبر تے حضرت ابو بکر سارے صحابی بیٹھے نے۔ آقا ابو بکر دیاں گلاں سن کے روئی جاندے نے تے نال میرے نبی کھڑے ہوندے نے۔ غصے دے اندر میرے نبی کھڑے ہو کے اج چہرہ مبارک پھیرے آتے ادھر عمر بھی آ رہا روندا روندا۔ حضرت عمر آ کے کول بیٹھ جاندے نے تے حضرت ابو بکر صدیق نے مصطفیٰ دیا قدمہ تو پکڑ لیا، سونیا عمر دے بارے کوئی سخت جملے نہ بول دیا جے، عمر دے بارے کوئی وڈی گل نہ کر دیا جے۔ میرے نبی فرماندے نے ابو بکر چپ کر مینوں کون دے۔ میرے نبی ٹرے تے جا کے منبر تے تشریف لے گئے تے ادھر عمر بھی آ رہے نے، عمر بھی آ رہے نے تے آ کے مجمع دے وچ ایک سائڈ تے بہ گئے۔ صدقے جاوان واہ ابو بکر تیری مقدر تے تیری شام تو کتنا نرم دل ابو بکر ہے۔ حضرت ابو بکر ہیں جو گوڑیاں پرنے کھڑے ہو کے گھٹنیاں دے بال پورے کھڑے نہیں، گوڑیاں دے بال کھڑے ہو کے اج میرے آقا آگے ہاتھ جوڑ کے کہندے نے سونیا تسی بڑے غصے اندر جے، عمر دے بارے کوئی گل نہ کریا جے، میں عمر نو معاف کر دیتا ہے۔ سونیا میں عمر نو معاف کر دیتا ہے، عمر دے بارے کوئی گل نہ کریا جے۔ پیغمبر علیہ السلام روندیاں روندیاں پھر غصے دے اندر میرے نبی فرماتے نے ابو بکر اجلس تھلے بہ جا۔ حضرت عمر ایک سائڈ تے بہ کے روئی جاندے نے۔ میرے پیغمبر نے ایک گل کی تھی، فرماندے نے
اوے میرے صحابیو تسی جننے جمع ہو میری ایک گل سن لو، میری ایک گل سن لو، تسی ابو بکر دے بارے میں نو تنگ کیوں کر دے جے؟ ابو بکر تا میرا او پیارا یار ہے، او پیارا صحابی ہے، ابو بکر تا میرا او لاڈلا صحابی ہے، او میرا پروانہ دیوانہ ہے۔ جدو تسی سارے میرے دشمن سو ابو بکر ادو بھی میرے نال کھلوتا ہویا سی، جدو تسی سارے مینوں پتھر مار دے سو ابو بکر میرا ادو بھی ساتھ نہیں چھڑیا، جدو تسی سارے مینوں تنگ کر دے سو ابو بکر نے ادو بھی میرا دم نہیں چھڑیا، جدو سارے میرے کولوں دور چلے گئے ابو بکر نے اپنی بیٹی عائشہ میرے نکاح اندر دے دیتی ہے، جدو تسی سارے میرے کولوں پیچھے ہٹ گئے اس وقت ایک وقت وہ بھی آ گیا کہ مکے دا دور، جدو میرے گل دے اندر پٹکا پا کے تے میں نو پھایا دیندے سی تے ابو بکر آ کے کہندا سی اتقتلون رجلا یقول ربی اللہ، تسی ایسے بندے نو مارنا چاہندے ہو جڑا اللہ وال بلاندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا میں عمر نو معاف کر دیتا ہے، میرے نبی فرماندے نے اوے میرے یاروں میرے پروانے ہو، میں نو کسے گل دا دکھ نہیں، میں نو دکھ اس گل دے کہ ابو بکر عمر دے دروازے تے صلح دا پیغام لے کے گیا ہے تے عمر نے صلح دا پیغام ٹھکرا دیتا ہے۔ میں نو صرف اس گل دا دکھ ہے کہ ابو بکر صلح لے کے گیا تے عمر نے صلح کیوں نہیں کی تھی، یعنی کہ پاویں نبی پاک دا صحابی سی حضرت عمر بن خطاب، سارے صحابہ مرید عمر میرے پیغمبر دی مراد ہے، میرے نبی غصے دے اندر آ گئے، یعنی کہ جڑا صلح نو رد کردہ ہے میرے پیغمبر علیہ السلام دے نالوں دا کوئی تعلق نہیں، وہ بندہ جنت چ نہیں جا سکتا۔ جڑ جاؤ، ایک ہو جاؤ، پیار محبت ونڈو، اپنے اندر غیرہ اندر برادری اندر رشتہ دار اندر، میرے عزیز بھائیو ان دے اندر ہی عزت، ان دے اندر ہی رنگ ہے، ان دے اندر ہی برکت، ان دے اندر ہی رحمت ہے۔ وقت موضوع میرے کل طویل ہے، وقت بڑا قلیل ہے، اور اسی جنازے تے پہنچنا انشاءاللہ 5 بجے جنازہ فیصلہ آباد دے اندر۔ اللہ پاک حضرت قاری صاحب دے درجے بلند فرمائے، اللہ سانو صلہ رحمی کرنے والا بنائے۔ میرے عزیز بھائیو اپنے مال دا خیال کرو، غریبان دا احساس کرو، اے نہ ہوئے کہ تو جوڑدہ قبری وڑ جائیں، بڑے لائے نے ٹیر تو دولتاں دے، تھوڑے جائے تو چنگے عمال رکھ لیں، ہندی کوئی نہیں کفن نو جیب بلال، اس گل دا ذرا خیال رکھ لیں، اوکھے ویلے جدو تو واز ماری بڑی دور ماں پہ ہو جائے رہ گئے، دن حشر دی ہوئے گی، پوچھو دنیا والے ہو ایک دن جے پکھے ہمسائے رہ گئے، اللہ نے قیامت والے دن ٹنگ لے نہیں، اللہ نے کہنا یہ در حساب دے، جوڑ کے دنیا دا مال کی کیتا ہے، یہ تیرے اندر پیار صلہ رحمی، پلو لا کے بھی کوئی نہ مٹھائی دا ڈبہ لے کوئی دعا نو جوڑنا پہ دے جوڑیا کرو، ہاتھ بننے ویکھو فقیر دے، رشتہ داریاں جوڑیا کرو، تعلق جوڑیا کرو، تو اڈی جب بھی لگن تے پھر بھی جوڑیا کرو، اوے تو ایتھے جوڑ دے میں گا تے میرا ایمان ہے قیامت والے دن اللہ تیرے مصطفیٰ دے نال جوڑ دے گا، سونے ہاں اے تعلق جوڑن والا ہے، ان والے نال ہی جنت اندر لے جا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔